السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ والصلاة والسلام على سيد الأنبياء وأشرف المرسلين الذي أرسله بالحق بشيرا ونذيرا وعلى آله وأصحابه الذين أوفوا عهدا۔ رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من عمل صالحا فلنفسه ومن اساء فعلیہا وما ربک بظلام للعبید۔ من عمل صالحا، جس بندے نے بھی نیک عمل کیتے، فلنفسہ، ان نے اپنا ہی فائدہ کیتا ہے، وَمَنْ عَصَىٰ فَعَلَيْهَا، اور جن نے برائیاں کما لیاں انہیں اپنا ہی نقصان کیتا ہے۔ وَمَا رَبُّكَ بِظَلَّامٍ لِّلْعَبِيدِ۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، تہاڈا رب اپنے بندیاں تے ظلم نہیں جے کردا۔ اللہ رحیم و کریم دی مختصر حمد و ثنا دے بعد ان گنت لا تعداد درود و سلام ہون امام الکل، ختم الرسل، ہادی السبل، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رحمتہ ہون، بخشا ہون صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے مدفنہ تے، جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت چو نکلن والا ایک ایک کلمہ اودیاں آپ یاریاں اپنے خونہ دے نذرانے پیش کر کے کیتیاں، اور شریعت محمدیہ تے عمل کرن دا ساڈے تک پہنچان دا حق ادا کر دیتا ہے۔ اے مولا کریم کروڑا رحمت نازل فرما،
علماء محدثین ائمہ اکرام رحمہم اللہ تعالی دے مدفنہ تے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت چوں نکلن والا ایک ایک کلمہ بڑی دیانتداری اور امانتداری دے نال ساڈے تک پہنچا دیتا ہے۔ عزیز بھائیوں، بزرگوں اور دوستوں، اج دا اے تربیتی اصلاحی روحانی پروگرام جدے اندر اسی حاضر ہاں، دعا فرماؤ اللہ ساڈی ساریاں دی حاضری نو قبول فرمائے۔ اس پروگرام دا انعقاد کرن والے میرے بڑے پیارے بھائی قاری محمد اکرم زاہد بٹوی صاحب، دعا فرماؤ اللہ انہاں نو صحت اور عافیت والی زندگی عطا فرمائے۔ میں اپنی زندگی دے اندر اس نوعیت دا اج پہلا پروگرام دیکھ رہے ہیں۔ شیخ محترم بٹوی صاحب دی تے خوش قسمتی جڑی ہے وہ الحمدللہ ہے ہی، لیکن میں سمجھنا کہ اس علاقے دے لوگاں دی بہت بڑی خوش قسمتی ہے کہ جنہاں نو رب کائنات نے فکر والا خطیب عطا فرمایا ہے، ورنہ تے تانوں پتہ ہی ہے جو صورتحال ہے۔ علماء آندے نے جمعہ پڑھا کے چلے گئے، ٹھیک ہے، اپنے اپنی جاتے پہ کم کر دیں، اتنا ٹائم دینا، اتنی رغبت دلانا، اتنا اہتمام کرنا، تواڈے واسطے انعامات دا اہتمام، اللہ کو دعا فرماؤ اللہ انہاں دی اس جہد مسلسل نو اپنے دربار وچ قبول فرما کے اللہ انہاں واسطے بھی، انہاں دے والدین واسطے بھی، انہاں دی آل اولاد واسطے اللہ انہوں قیامت دے دن سرخرو اور کامیاب ہون دا ذریعہ بنا دے۔ اور جننے بھی ساتھی انہاں دے نال اس معاملے دے اندر معاون نے، میں اپنے خالق و مالک دے حضور انہاں واسطے دعا کرنا اللہ پاک انہاں سارے میرے بھائیاں نوں اے تے اجر جزیل عطا فرمائے۔ یقیناً بڑا ہی پیارا پروگرام ہے، میرے کول الفاظ نہیں کہ جنہ الفاظ نال اس پروگرام نو میں سراہ کے جاواں۔ یقین جانو اے او انداز ہے جڑا ایک باپ دا بیٹے نال ہونا چاہیے، اور حقیقی معنی دے اندر مسجد دا خطیب، مسجد دا امام، مسجد دے قاری صاحب اے اس مسجد دے نال متعلقہ محلے والے انہاں دے واسطے ایک مربی، ایک باپ دی حیثیت رکھدا ہے۔ اور پڈوی صاحب ماشاءاللہ تواڈے واسطے اللہ دی بہت بڑی نعمت تے اللہ دی بہت بڑی رحمت نے، اللہ انہاں دے علم دے اندر برکت عطا فرمائے۔ یقین جانو میں اس نوعیت دا پہلا پروگرام اپنی زندگی چ ویکھ رہا، اور یہ پروگرام وہ لوگ ہی کردے نے جنہاں نوں فکر ہوئے، تے کسے نوں فکر اپنی دھیاں دی ہے، کسے نوں فکر اپنے پتراں دی ہے، کسے نوں فکر اپنے کاروبار دی ہے، کسے نوں فکر اپنی دکانداری دی ہے، کسے نوں فکر اپنی جاہ و حشمت دی ہے، کسے نوں فکر اپنے جاہ و جلال دی ہے، کسے نوں فکر ووٹ دی ہے، کسے نوں جناب فکر سپورٹر دی ہے، کسے نوں فکر اپنے منصب دی ہے، کسے نوں فکر دنیا دی جا دی ہے، لیکن اللہ میرے اس محترم بھائی دی عزت عظمت نو ہور چار چاند لاوے دے۔ اللہ دی قسمیں کس قدر تسی خوش قسمت ہو، انہاں نو فکر تہاڈی ہے۔ 40 دن تکبیر اولا دے نال نماز ادا کرنا کنا بڑا عمل ہے۔ میں جڑا عنوان بیان کرنا ہے نا تہاڈے سامنے، وہ عملی زندگی، کہ زندگی ہے ہی ہوے جڑی عملی ہے، اگر عمل نہیں تو کچھ بھی نہیں۔ علم دا پہاڑ عمل نہیں، کماسل الحمار یحمل اسفارا، انجی سمجھو گدے تے کتاباں لدیاں نے۔
بے نماز ہے میرے محبوب نے فرمایا جیفتم باللیل حمارم بالنہار، دن گدے دی طرح بازاراں چ کدی کوئی کم کدی کوئی کم کدی کوئی کم کدی کوئی کم، رات مردار دی طرح پیا ہے، دن گدا رات مردار۔ مردار کنوں کہندے نے؟ جیفا کنوں کہندے نے؟ عربی زبان دے اندر جیفا انہوں کہا جاتا ہے جس مردار دے وچوں تعفن اور بدبو اٹھدی ہوئے، یعنی بے نماز بندہ جدو سوندا ہے نا تے وہ جیفا ہے، وہ مردار ہے، او دے کولو تعفن اٹھدا ہے، او دے کولو بدبو اٹھدی ہے جڑی اللہ دے فرشتیاں نو بڑی ناپسند ہے، تکلیف دیندی ہے، اللہ دے فرشتے دے خلاف بد دعاواں کردے نے۔ جیفتم باللیل، رات گندگی ہے، رات مردار ہے، یہ کولو تعفن اٹھتا پیا، بدبو پی آندی ہے۔ حمارم بالنہار، تے دنے اپنے جناب کپڑے صاف پا کے ویسکوٹ پا کے خوشبوواں لا کے اپنے دفتر جا کے بیٹھا ہے۔ مالک دی عظمت دی قسمیں، میرے محبوب دی زبان نبوت دے الفاظ نے حمارم بالنہار، ایک گدا ہے گدا۔ تے اس زبان چوں نکلیا غلط ہو سکتا ہے؟ کیوں جی؟ ہے نا ساڈا عقیدہ کہ ساڈی اکھاں ویکھیا غلط ہو سکتا ہے، اس محبوب دی عظمت تو قربان جاواں، اس محبوب دی زبان نبوت چوں نکلیا غلط نہیں ہو سکتا۔ خوشبو ہے دو عالم میں تیری، خوشبو ہے دو عالم میں تیری ہے گل چیدہ، خوشبو ہے دو عالم میں تیری ہے گل چیدہ، کس منہ سے بیاں ہوں تیرے اوصاف حمیدہ، تجھ سا آیا ہے نہ آئے گا جہاں میں، دیتا ہے گواہی یہی عالم کا جریدہ، اے رحمت عالم تیری ہر بات ہے سچی، میرے دیدہ سے بھی بڑھ کر ہے تیرے لب سے شنیدہ، اے ہادی برحق تیری یادوں کی بدولت کس قدر سکون میں ہے میرا قلب تپیدہ۔ میرے بھائیو، ساڑیاں اکھاں غلطی کھا سکدیاں نے، لیکن اللہ دی عظمت دی قسم میرے محبوب دی زبان چوں نکلیا غلط نہیں ہو سکتا۔ عملی زندگی کیسی ہے؟ سبحان اللہ، اللہ رب العزت نے کی فرمایا ہے، من عامل صالحا فلنفسہ، جن نے نیک عمل کیتا تے جدوں مر جانا سو ونڈیا جانا ہے۔ کیوں جی؟ دکان ونڈ کتنی ہیں، دکاناں ونڈ کتنیاں نے، پراپرٹیاں ونڈ کتنیاں نے، بینک بیلنس تقسیم ہو جانا ہے، کاروبار ونڈیا جانا ہے۔ یہ دور دی کیڑی گل ہے، جیوندیاں دا ونڈیا جان دے ہیں۔ ساڈے کول ڈسکے حاجی صاحب نے، انہاں دے اولاد نے اتنا تنگ کیتا، پریشان کیتا باپ نو، سارا کاروبار کسی نے کیا حصہ میں لینا ہے، دوجے نے کیا میں لینا ہے، تیجے نے کیا میں، حاجی صاحب میرے کو بہ کے رون ڈے، مینوں آندے نے حافظ صاحب پتہ نہیں مینوں کون کسی نال بھی رکھنا کہ نہیں رکھنا۔ جس دنیا دے پیچھے اسی دن رات پہوں چڑھے نے، چکر چڑھے نے، اس دنیا دے کھاتے دے وچ سکی اولاد بھی اپنی نہیں، سکی اولاد جنہاں نو جنم دیتا ہے، جنہاں نو جگر دا خون پلا پلا کے جوان کیتا ہے، جنہاں واسطے ایک باپ اپنی جوانی قربان کر چڑی ہے، جنہاں دیاں خوشیاں نال باپ دیاں خوشیاں نے، جنہاں دے غماں نال باپ دے غم نے، انہاں دے آنسو نہیں ٹپک دے، انہاں دے غماں تے باپ دے آنسو ڈول پیندے نے۔ اللہ دی قسم اولاد بھی اپنی نہیں بندی، جڑے لوگ صرف دنیا دے بندے بن کے رہ گئے نے، آخرت دی فکر نہیں کردے۔ میرے اور تواڈے رب نے یہی فرمایا ہے، فرمایا من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا ومن اساء فعلیہا وما ربک بظلام للعبید۔
من عمل صالحا فلنفسه جن نے نیک عمل کیتے انہیں اپنا فائدہ کیتا ہے، ومن اساء فعلیہا اور جن نے برائیاں کیتیاں انہیں اپنا نقصان کیتا ہے، وما ربک بظلام للعبید تہاڈا رب بندیاں تے ظلم نہیں جے کردا، زیادتیاں نہیں کردا۔ اور حدیث قدسی ہے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد ماشاءاللہ پٹھوی صاحب دے پیچھے تسی جمعہ پڑھدے ہو تے درود دی او مزہ نہیں آندا، اچھی آواز نال تے لہلہا کے پیار نال محبت دے نال درود پڑھیا کرو۔ درود پڑھو تے پتہ لگے کہ اے واقعتاً رسول کریم صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے والے نے۔ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان گرامی حدیث قدسی ہے، اللہ رب العزت فرماندے نے میرے محبوب انہاں دنیا دے لوگاں نو کہہ دیو لو ان اولکم و آخرکم و انسکم و جنکم و رتبکم و یابسکم تواڈے پہلے بھی تواڈے آخری بھی تواڈے جن بھی تواڈے انسان بھی تواڈے خشک بھی تواڈے تر بھی تواڈے زندہ بھی تواڈے مردہ بھی سارے دے سارے کانو افجر قلب رجل واحد دنیا دے بدترین انسان بن جان، بدترین بن جان، اللہ دے نافرمان بن جان، باغی بن جان، زانی، بدکار، راشی، سودی، جو کچھ بھی کہہ لو سارے ہی اللہ دے نافرمان بن جان۔ اللہ دی قسم میرے خالق و مالک دے خزانے اچ اینا بھی گھاٹا نہیں پیندا جویں سوئی سمندر وچ ڈبوئی جائے تے سوئی دے نال جڑا پانی لگدا ہے اے دے برابر وی رب دے خزانیاں نو کوئی نقصان پہنچا سکدا؟ اے کوئی نواز شریف عمران خان تے نہیں نا کہ ذرا کو معاملہ خراب ہویا تے ووٹر رس جانے نے، اوتھے طاقتاں ایسیاں نے، او مالک ایسا مطلق العنان حکمران ہے کہ او دے سامنے کسے بندے دی کوئی وقت ویلیو انہاں دی ہوئی ہے جڑے نیک نے، صالحین نے، رب انہاں نال پیار کردا ہے۔ اور فرمایا لو ان اولکم و آخرکم و انسکم و جنکم و رتبکم و یابسکم تواڈے جن بھی تواڈے انسان بھی تواڈے خشک بھی تواڈے تر بھی تواڈے زندہ بھی تواڈے مردہ بھی سارے مل جان ایک چٹیل میدان وچ آ جان، نیکوکار اینے متقی اتقا قلب رجل واحد کائنات دے متقی ترین سید المتقین بن جان، فرمایا تواڈے رب دے خزانے اچ اینا اضافہ نہیں ہوندا جنہ ایک سوئی سمندر وچ ڈبوئی جائے تے انہوں پانی لگدا ہے۔ رب کون ہے؟ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ اور رب غنی ہے، بے پرواہ ہے، اس رب نو کسے دی کوئی پرواہ نہیں۔ فرمایا عمل نال زندگی بننی ہے، من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا وما ربک بظلام للعبید۔ تہاڈا رب ظالم نہیں جے، جن نے نیکیاں کیتیاں، جن نے 40 دن تکبیر اولا نال نمازاں پڑھ لیاں، انہیں پٹھوی صاحب تے کوئی احسان نہیں کیتا، انہیں کسے آنڈی گوانڈی تے کوئی احسان نہیں کیتا، انہیں اپنے دوستاں تے کوئی احسان نہیں کیتا، انہیں اپنے رشتہ داراں تے کوئی نیکی نہیں کیتی۔ فرمایا انہیں اپنا ہی فائدہ کیتا ہے۔ ومن اساء فعلیہا جنہیں بے نماز بن کے زندگی گزار چھڈی ہے، اللہ کولوں بیگانہ ہو کے زندگی گزار رہا ہے، رب دے دروازے تو دور رہ کے زندگی گزار رہا ہے، فرمایا یہ اپنا نقصان کر رہا ہے، کسے دوسرے دا کوئی نقصان نہیں کردا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اور میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا 40 دن تکبیر اولا نال نماز پڑھن والے ہو، میں تانوں اج مبارکباد دینی چاہنا۔ اللہ دی قسم کنے خوش قسمت لوگ نے، میرے آقا دی زبان نبوت دے الفاظ نے، آپ فرماتے ہیں من صلی للہ 40 یوما بتکبیرۃ الاولا، اور لوگوں جنہیں 40 دن تکبیر اولا نال نماز پڑھی ہے، تکبیر اولا دے نال 40 دن آ کے نماز پڑھی ہے، کوتب لہ براتان، رب ذوالجلال نے اس بندے نو 2 چیزاں تو بری کر چھڑیا ہے، اللہ نے انہوں 2 چیزاں تو بری لکھ دیتا ہے۔ سونے محبوبہ کیڑیاں 2 چیزاں نے جنہاں تو انہوں بری کر دیتا گیا ہے؟ میرے آقا فرماندے نے برات من النار و برات من النفاق۔ اوے مکی مسجد چان والے ہو، رب ذوالجلال دی قسمیں میرے محبوب دی زبان نبوت الفاظ نے جڑا 40 دن تکبیر اولا نہ لا کے نماز پڑھ لیندا ہے، آسمان والے رب نے انہوں جہنم تو آزاد کر دیتا ہے۔ اللہ نے جہنم کو آزاد لکھ دیتا ہے، اللہ نے جنتاں دا وارث لکھ دیتا ہے۔ وَبَرَاتٌ مِّنَ النِّفَاقِ، اور رب نے منافقت مکا چھڑی ہے، او دے دل چ منافقت ڈیرے نہیں کر سکتی، او دے دل دے اندر نفاق نہیں آ سکتا، او دا دل سچائی نال اور حقانیت دے نال معمور تے بھرپور ہو چکے ہیں۔ جن نے کنی دیر نمازاں پڑھیاں 40 دن، کس طرح کنیاں نمازاں بن دیاں نے 200 نماز، کنیاں نمازاں 200 نماز تے ویکھو عملی زندگی۔ اور میں تے تسی ذرا سوچئے جنہ واسطے انعامات آئے نے ماشاءاللہ، اللہ انہاں دا اے عمل اپنے دربار وچ قبول فرمائے، انہاں نو میں نہیں کہہ رہا، لیکن باقی جڑے اسی بیٹھے ہیں سمیت میرے، اسی سوچئے کہ میں اپنی زندگی چ کدی 40 دن تکبیر اولا دے نال نماز پڑھی؟ اور امام بہقی نے شعب الایمان دے اندر لکھے ہے، سعید بن مسیب سارے کبو رحمت اللہ علیہ، سعید بن مسیب کبار تابعین چوں نے، صحابہ کرام بھی انہاں کول آ کے پوچھتے ہوندے سن، علم لیندے ہوندے سن، صحابہ کرام بھی آ کے کبار تابعین چوں نے آ کے نا نبی پاک دی حدیث دے نال انہاں نو پیار کنا سی، احترام کنا ہے۔ ایک دن امام محمد بن یوسف الصالحی رحمت اللہ علیہ نے سبل الہدیٰ وچ لکھیا، ایک دن لیٹے سن عالم پیری بڑھاپا، ایک بندہ آیا آ کے کہنے لگا حضرت جی اے مینوں ذرا حدیث تے بیان کریا جے، تے سعید بن مسیب رحمت اللہ علیہ اٹھے، سدھے ہو کے بیٹھے، اپنے کپڑے سدھے کیتے، 2 زن ہو کے بیٹھے، 2 زن ہو کے تے پھر اس بندے نو حدیث بیان فرمائیے۔ او بندہ کہنے لگا حضرت جی عالم پیری یہ بڑھاپے دی کیفیت ہے، میں تانوں تکلیف تے پان واسطے نہیں سن آیا، بھلا تسی لیٹے لیٹے مسئلہ دس دیندے، ایدے وچ بھلا کیڑی ایڈی وڈی پریشانی والی گل سی؟ تے سعید بن مسیب فرماندے نے لا ینبغی لابن مسیب ان یحدث حدیث رسول اللہ وہو مستجن۔ اوے دوستا گل یاد رکھ لے، نوٹ کر لے، ابن مسیب دے لائق نہیں، مسیب دے بیٹے نو زیب ہی نہیں دیندا، ساری کائنات دے سردار نبی دی حدیث نو بیان کراں، امام المرسلین دی زبان نبوت دے نکلے الفاظ پڑھا، اور اللہ دی قسمیں میں لیٹ کے بیان کراں کدرے میرے محبوب دی حدیث دی گستاخی نہ ہو جائے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اس حدیث نو پڑھے آئے من صلی للہ 40 یوما بتکبیرۃ الاولا، جن نے 40 دن تکبیر اولا دے نال نماز پڑھ لئی، کتب لہ براتان،
اللہ نے اس بندے نو دو چیزاں تو بری لکھ دیتا ہے، براءتم من الناری و براءتم من النفاقی۔ سعید بن مسیب رحمت اللہ علیہ فرماندے نے ما سمیت تعزینا منذ 40 سنہ وانا فی بیتنا۔ حضرت سعید بن مسیب آندے نے 40 سال تو کدی انج نہیں ہویا سعید بن مسیب اپنے گھر دے اندر ہوئے اور مؤذن اذان دے رہا ہوئے، انج نہیں ہویا 40 سال تو مؤذن اذان شروع کرن تو پہلا سعید بن مسیب اللہ دے گھر چ موجود ہوندا ہے۔ 40 سال، 40 دن نہیں، 40 مہینے نہیں، 40 سال تو ما سمعت تعزینا، میں کدی بھی اذان اپنے گھر چ نہیں سنی الا وانا فی المسجد، جدوں مؤذن اذان کہہ رہا ہوندا ہے میں مسجد چنا۔ تے اندازہ کرو اس اللہ دے بندے دی، رب دے اس ولی دی تکبیر اولا رہی ہوئے گی؟ اے جے عملی زندگی، من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا وما ربک بظلام للعبید۔ جن نے نیک عمل کیتے انہیں اپنا فائدہ کیتا ہے، اور جن نے برائیاں کما لیاں انہیں اپنا ہی نقصان کیتا ہے۔ اور صحابہ کرام دی عظمت تو قربان جاواں، کیسے عظیم لوگ سن وہ، ایویں تے نہیں نا اسی دن رات انہاں دے ترانے پڑھ دے اللہ اللہ۔ اور نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، دلاں دیو تڑکن نالے اکھیاں دے تارے نے، نبی جی دی خاطر جنہ واریاں جوانیاں مال اولاد دیاں دتیاں قربانیاں، تے نبی دی محبت اندر وطن وسارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے۔ اسی انہوں نے پیار کیوں نہ کریے؟ ایک دن نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عصر دی نماز میرے آقا پڑھا رہے نے، ایک بندہ باہروں آیا، سنن ترمذی دی حدیث ہے، ایک بندہ باہروں آیا آ کے تے نماز دے نال ملدا ہے، تے نماز ملن تے آمدیاں سار استفتاح الصلاۃ دیاں دعاواں پڑھدا ہے، تے پہلی دعا کیڑی پڑھی؟ پہلی دعا پڑھدا ہے اللہ اکبر کبیرا، اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا سبحان اللہ بکرۃ واسیلا۔ اینا کلمات نو پڑھے ہے، اللہ اکبر کہہ کے نا پڑھ دے اللہ اکبر کبیرا، سارے پڑھو ہاں ذرا اچھی آواز نہ، اور اچھی آواز نہ ذرا پڑھو، اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا سبحان اللہ بکرۃ واسیلا۔ انہیں الفاظ پڑھے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھائی ہے، نماز مکمل کیتی ہے، تے میرے آقا لوگاں ور رخ کر کے بہ جاندے نے، جویں پٹوی صاحب رخ کر کے بیٹھے نے نا، اسی طرح میرے تواڈے محبوب علیہ الصلوۃ والسلام نے اپنے مقتدیاں ور رخ کیتا، تے آپ فرماندے نے من القائل کلمۃ کذا و کذا، میرے ساتھیو، اے میرے شاگردو، میرے مقتدیو، میرے تلمیذو، مینوں اے تے دسو تواڈے جو کس بندے نے کلمات پڑھے نے؟ صحابہ کرام بھی پریشان ہو گئے، تے جس صحابی نے پڑھے نے اس صحابی بھی پریشان ہو گیا، پتہ نہیں میرے کول کوئی غلطی نہیں ہو گئی، میرے کولوں کوئی کوتاہی تے نہیں ہو گئی۔ میرے آقا پھر آندے نے من القائل کلمۃ کذا و کذا
میرے صحابہ مینوں دسو اے کلمے کس بندے نے پڑھے نے؟ تے صحابی کھڑا ہو گیا آمدہ آنا یا رسول اللہ، آنا یا رسول اللہ، اللہ دے رسول انہاں کلمات نو میں پڑھیا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے عجبت لہن فتحت لہن ابواب السماء۔ اور ساتھیا منوں بھی انہاں کلمیاں نے ورتا ہے حیرت وچ پا چڑھیا ہے، منوں بھی تعجب دے اندر انہاں کلمیاں نے پا چڑھیا ہے۔ جدوں تو انہاں کلمات نو ادا کر رہا سیں، جدوں انہاں کلمات نو تو پڑھ رہا سیں، آسماناں تو رب کائنات نے 7 آسماناں دے سارے دروازے ہی کھول دیتے نے۔ 7 آسمانہ دے سارے دروازے مالک کائنات نے کھلا دیتے نے۔ تے دروازے کھل جانتے مانا کیے، اور دروازے کھل جانتے دا مطلب ہے میرے بندیا تو زمین تے منگدا جا، میں رب تینوں آسمانہ تو عطا کردا جاواں گا۔ اور الحمدللہ میری ایک کتاب چھپی ہے، تقریباً 300 صفحے دی کتاب ہے، آسمانوں کے دروازے کب کھلتے ہیں، آسمانوں کے دروازے کب کھلتے ہیں۔ الحمدللہ اس کتاب کے اندر بل استیاب کوشش کیتی ہے الحمدللہ، کیڑے اعمال نے، کیڑے اوقات نے، کدوں کدوں آسمانہ دے دروازے کھل دینے، انہاں احادیث نو نبی کریم علیہ الصلوۃ والسلام دے فرامین نو اور دعاواں نو اور اس کتاب دے اندر یکجا کر دیتا ہے۔ اللہ دے فضل و کرم نال دعا فرماؤ اللہ اس حقیر جے عمل نو قبول فرما لے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے عجبت لہن، منوں بھی تعجب وچ پا چھڑیا انہاں کلمات نے۔ کیڑے کلمے نے؟ اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا سبحان اللہ بکرۃ واسیلا۔ انہاں کلمیاں نے منوں بھی ورتا حیرت پا چھڑیا کہ تو زمین تے پڑھ رہا سے 7 آسمانہ دے سارے دروازے کھل چکے نے۔ اللہ اکبر۔ تے سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بات ہو رہی ہے عملی زندگی دی، عملی زندگی کیویں دی مضبوط ہونی چاہیے۔ اے نہیں 40 دن تکبیر اولا نال نماز پڑھ لئی انعام لے لیا ٹھیک ہے ہن اگوں اللہ بیلی، انج نہیں۔ جویں سعید بن مسیب رحمت اللہ علیہ نے عمل کیتا ہے، پوری زندگی ایویں عمل کر اویکھ نہ کلمات نو سن تسی لیا بیان میں بھی کر چھڑیا، لیکن عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث نو بیان کر دینے تے فرماندے نے واللہ ما ترکتہن منذ سمیتہن من رسول اللہ۔ اللہ ذوالجلال دی قسم جس دن تو یہ کلمات دی اے فضیلت میں کائنات دے امام کو سن لئیے، اس دن تو لے کے آج تک عبداللہ بن عمر دی زندگی دی کوئی نماز ایسی نہیں جس نماز وچ میں انہاں کلمات نو نہ پڑھیا ہوئے۔ پوری زندگی دی کوئی نماز ایسی نہیں جس نماز وچ میں انہاں کلمات نو نہ پڑھیا ہوئے۔ اللہ اکبر کبیرا، پڑھو ہاں سارے، اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا سبحان اللہ بکرۃ واسیلا۔ انہیں قیمتی کلمات نے اللہ اکبر عملی زندگی دی بات ہو رہی ہے۔ عبداللہ بن عمر نے کیسا عمل کر کے بکھایا ہے۔ اور پھر جڑا جناب تسی فجر دیاں جا سورج اگن تو بعد 2 رکعتاں پڑھ کے جاندے ہو، موجم طبرانی دی حدیث دے مطابق میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من صلی الصبح بالجماع، جس بندے نے فجر دی نماز با جماعت ادا کی تھی، ثم قعد یذکر اللہ، پھر اپنی جگہ تے بیٹھا رہا ہے
اللہ دا ذکر کردا رہا ہے، کدی سبحان اللہ، کدی الحمدللہ، کدی اللہ اکبر، کدی لا الہ الا اللہ، سارے صبح دے اذکار یاد نے، زبانی پہ پڑھدا جا رہا ہے۔ میرے آقا فرماندے نے ثم قعد یذکر اللہ، پھر بیٹھا رہندا ہے اللہ دا ذکر کردا رہندا ہے، حتی تطلع الشمس، حتی کہ سورج طلوع ہو گیا ہے۔ سورج طلوع ہویا تے اٹھیا صلی رکعتین، انہیں 2 رکعتاں اٹھ کے پڑھ لیاں نے۔ میرے آقا فرماندے نے فلاح اجر الحجۃ والعمرۃ، او لوگو اللہ اس بندے نو ایک حج تے عمرے دا اجر تے ثواب عطا کر دیندے نے۔ اگے 3 تاکیدہ لائیاں، فرمایا تامتن تامتن تامتن، مکمل حج مکمل عمرہ، مکمل حج مکمل عمرہ، مکمل حج مکمل عمرہ۔ تے ماں عائشہ صدیقہ سارے کہو رضی اللہ تعالی، اچھی آواز نال کہو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی عنہا۔ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا 2 رکعتاں دی بجائے میری تے تواڈی ماں 8 رکعتاں پڑھ دیا سن، 8 رکعتاں پڑھ دیا نے تے فرماندیاں نے اینا مینوں انہاں 8 رکعتاں نال پیار ہے، اینا مینوں انہاں 8 رکعتاں نال پیار ہے، اینی مینوں انہاں 8 رکعتاں نال محبت ہے۔ اگر مینوں کو بندہ کہ کہے عائشہ تیرے باپ ابو بکر قبر چوٹ کے آئے نے، عائشہ جی تانوں ملن واسطے آئے نے، تے اما عائشہ فرماندیاں نے لو نوشر علی ابا وایا، اگر میرے ماں باپ قبر چوٹ کے میرے کول آ جان، مینوں خوشخبری سنا دیتی جائے تہاڈی ماں تانوں ملن واسطے آئی ہے، تہاڈے باپ ابو بکر صدیق تشریف لے آئے نے، انہاں 8 رکعتاں دا ٹائم ہوئے۔ ماں عائشہ فرماندیاں نے اللہ دی قسمیں پہلا 8 رکعتاں پوریاں کراں گی پھر اپنے ماں پیاں نوں ملاں گی، پھر اپنے ماپیاں نوں ملا گی۔ اے وے عملی زندگی، عملی زندگی۔ من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا، او لوگوں جن نے نیک عمل کیتے انہیں اپنا فائدہ کر لیا، ومن اساء فعلیہا، جن نے برائیاں کمائیاں انہیں اپنا نقصان کر لیا۔ وما ربک بظلام للعبید، تو آڈا رب بندیاں تے ظلم نہیں جے کردہ، زیادتیاں نہیں جے کردہ۔ اور عملی زندگی دے فائدے ویکھو کنے، اللہ دی قسم حکیم بن حزام سارے کہو رضی اللہ تعالی۔ حضرت حکیم بن حزام نبی پاک علیہ صحیح البخاری کتاب البیوع دی روایت ہے، حضرت حکیم بن حزام آئے نبی پاک علیہ السلام دے کول اور آکے آندے اللہ دے رسول مینوں بیت المال چو کچھ دے دیو۔ میرے محبوب نے بیت المال چو لے آتے دے دیتا ہے۔ دوجا دن پھر ہویا، حکیم پھر آئے آکے آندے نے سونےو بیت المال چو کوئی دے دیو۔ میرے آقا نے پھر دی دیتا ہے۔ تیسرا دن ہویا، حکیم پھر آئے نے میرے آقا علیہ السلام کو آپ نے ہاتھ پھڑ لیا، آپ فرماندے نے یا حکیم ان ھذا المال خضر حلو، حکیم پیارے گل سن لے، اے دنیا دا مال بڑا میٹھا ہے، اے دنیا دا مال بڑا سرسبز و شاداب ہے۔ آویندے نہیں جے دنیا دے مال واسطے پائی پائی دے خلاف، باپ بیٹے دے خلاف، بیٹا باپ دے خلاف، ماں بیٹی دے خلاف، پائیاں دے درمیان دراڑا پہ گئیاں، ایک دوسرے دے دشمن ایک دوسرے دے خلاف جناب ہر طرح دیاں ہرزہ سرائیاں ہو رہیاں نے۔ سکیاں اولاداں جنہ واسطے ساری زندگی محنت کرنا ہے، اے اولاد انسان دے اپنے خلاف ہو جاندی ہے۔ دنیا دا مال بڑا میٹھا ہے لیکن ہے فتنہ، ہے آزمائش۔ فرماندے نے لوگوں اب دنیا دی زندگی بڑی تھوڑی جئی ہے، تے میرے آقا نے حکیم بن حزام دا ہاتھ پڑھ لیا، آپ فرماندے نے یا حکیم ان ھذا المال خضر حلو، حکیم دنیا دا مال بڑا میٹھا ہے۔ اویندے نہیں بندے دی سوچ ہی یہ بنی ہے، فکر یہ بنی ہے، اے بھی خرید لاں، اے بھی پلاٹ لے لاں، اے بھی لے لاں، ایویں ہی کانوں چلیا جہان سارا ملیا،
ایویں ہی کانوں چلیا جہان سارا ملیا اب وہاندے نے بڑے شوق دے نال بڑے ذوق دے نال ویکھو جی اے بھی پلاٹ میں خرید لیا افزاوا مینوں لگدی سی کنال میں اے بھی لے لئیے پنڈاں دے چودھری بڑیاں بڑیاں اچیاں پگاں اپنیاں وکھاندے نے او جی اے میرے نال 5 ایکڑ لگدے سن میں اے بھی خرید لینے اوے ایویں ہی کانوں چلیا جہان سارا ملیا خالی ہاتھ ہوویں گا جدوں ایتھوں چلیا تے ختم کر دینا تینوں موت دیاں ہنیریاں اوے ختم کر دینا تینوں موت دیاں ہنیریاں قبر نو اڈیکاں روز رہندیاں نے تیریاں تے مان کانوں کرنا ہے حسن تے جوانی دا اوے مان کانوں کرنا ہے حسن تے جوانی دا زندگیاں تیری جویں بلبلائے پانی دا اللہ دی قسم کوئی پتہ نہیں لگنا کس ویلے تو جی ہلے ہن ساڈے ویسی ٹھیک ٹھاک سی کی بن گیا آنن فانن اس دنیا تو جانا پینا ہے تے حکیم بن حزام نو میرے آقا فرماندے نے حکیم ہے دنیا دا مال بڑا میٹھا ہے تے یاد رکھ لے الید العلیا خیر من ید السفلا حکیم دین والا ہاتھ لین والے تو بہتر ہے حکیم اللہ دی راج خرچ کریا کر حکیم بیک نہ منگیا کر تے قربان جاواں حکیم بن نظام دی عظمت تو حکیم بن نظام اسے ویلے آندے نے سونیا گل سن لو والذی باسک بالحکیم لن ارزا بعدک ابدا اللہ ذوالجلال دی قسمیں جس ذات نے تو حق دے کے کلیا مینوں ذات دی عظمت دی قسم ہے ساری زندگی سونیا وعدے کرنا وا حکیم ساری زندگی کدی کسے دے سامنے دست دراز ہی نہیں کرے گا اے عملی زندگی نبی دا فرمان سن کے او دے تے پکا ہو جا او دے تے عمل پیرا ہو جا اللہ دی قسم اللہ تیرے واسطے دنیا تے بھی آسانیاں کر دے گا رب آسمانہ تو رحمتہ دیا برکھا برسا دے گا رب تیری دنیا دی زندگی بھی پر سکون بنا دے گا اور قیامت والے دن بھی رب دیا رحمتہ نو سمیٹن والا بن جائیں گا حکیم بن نظام آندے نے سونے والذی باسک بالحق لن ارزا بعدک ابدا کدی بھی زندگی چو دن نہیں آئے گا کہ حکیم بن حزام کسی دے سامنے تلی پھیلائے انج نہیں ہو سکتا سونیو اب ویندے ہو نا مسجداں دے وچ لوکی آندے نے آ کے بھیک منگدے نے اپنے قرضے اتارن واسطے بھیک منگدے نے دھیاں دے ویاہ کرن واسطے بھیک منگدے نے اپنیاں بیماریاں دے علاج کروان واسطے لیکن قربان جاواں حکیم بن حزام آندے نے اج تو بعد سوال نہیں کسی کو ہوئے گا اور علامہ ابن سعد نے طبقات دے اندر لکھیا ہے حکیم بن حزام رحمت اللہ رضی اللہ تعالی عنہ اگر سواری تے بیٹھے نے نا تے سواری نو ہکن والی سوٹی ہاتھ چو تھلے ڈگ پئی ہے تھلے بندہ موجود ہے انہوں کہہ سکتے نے پھڑا لیکن انہوں نہیں کیا کدی پھڑا دے خود تھلے اتر دے اتر کے سوٹی پھڑ کے پھر سوار ہو جاندے اے حال سی تے پھر ویگ جدو زندگی عملی ہوئے میرا رب رحمتہ کنیاں کردہ ہے میرے مالک دیاں آسمانہ تو رب کمیں ہے پھر او دے واسطے رحمتہ برخہ برسا دیندہ ہے حکیم بن حزام رضی اللہ تعالیٰ عنہ رب نے اینا مال دیتا حضرت حکیم بن بارے امام کاندلوی نے حیات الصحابہ چ لکھیا ہے حکیم بن حزام رحمت اللہ علیہ نے اپنی زندگی چ 10,000 غلام آزاد کیتا ہے ایویں عملی زندگی مضبوط ہوئے 10,000 غلام آزاد کیتا ہے اور میرے آقا نے فرمایا صحیح مسلم دی حدیث ہے جس من آتا کا رقبتن جس بندے نے ایک غلام آزاد کیتا آتا اللہ رب العزت اس بندے دے پورے جسم نو جہنم دی اگ تو آزاد کر دیندے نے
اور میں تو اتوں تک پڑھیا حکیم بن حزام جدو ہادوا سے جاندے نا میدان عرفات دے اندر اپنے نال غلاماں دیاں کتاراں لے کے جاندے اور غلاماں دیاں کتاراں لے کے حکیم بن حزام اتھے کھڑے ہو جاندے تے آسماناں وال نگاہاں اٹھا کے آندے نے اللہ اینا غلاماں نو زمین تے میں آزاد کر رہا ہاں آسماناں والیا تو حکیم بن حزام نو جہنم دی اگ تو آزاد فرما دے اللہ مینوں جہنم دی اگ تو آزاد کر دے ایویں عملی زندگی حدیث سنیے او دے تے عمل کرنا ہے من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها وما ربك بظلام للعبید جن نے عمل کیتے انہیں اپنا فائدہ کیتا ہے جن نے بے عملی کیتی او دا نقصان بھی انہوں سہنا پینا ہے اللہ اکبر اور نبی پاک علیہ السلام دا ایک اور فرمان سنو اما جی ام حبیبہ سارے کہو رضی اللہ تعالی عنہ اما جی ام حبیبہ ایک کون نے ساڑی ماں ام حبیبہ انہاں دے بارے امام ذہبی نے سیر اعلام دے اندر لکھیا ہے ایک دن نا سردار ابو سفیان علیہ مسلمان نہیں سن ہوئے گھر آئے تے نبی پاک علیہ السلام دا بستر بچھیا ہے تے اما جی ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں انہاں دے والد محترم آئے تے بستر تے بہن لگے تے فرمان لگیاں ذرا ٹھہر جا ٹھہرا لیا تے بستر لپیٹیا سپیکر والا کیڑا بندہ ٹھہرا لیا تھوڑا جہا بستر لپیٹ کے سائڈ تے کرتا تے کہنے لگے بیٹی میں اس بستر دے قابل نہیں یا یہ بستر میرے قابل نہیں یہ کیوں اٹھا لے تے ماں جی نے کی کیا ہے اللہ اکبر فرماندیاں نے ہاذا فراش رسول اللہ وانک امرؤ نجس یہ ساری کائنات دے سردار نبی دا بستر ہے اور تسی نجس انسان ہو میں نجس بندے نو انما المشرکون نجس مشرک نجس ہوندا ہے نجس نبی دے پاک بستر تے میں نہیں برداشت کر سکتی اے او ماں جی ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرماندیاں نے نبی پاک علیہ السلام دا فرمان ہے صحیح مسلم کتاب صلاۃ المسافرین دی روایت ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے من صلی فی یوم و لیلۃ من صلی اثنتی عشرۃ رکعۃ فی یوم و لیلۃ بنى اللہ لہ بیتا فی الجنہ جنہیں دن رات دے اندر 12 رکعتاں پڑھ لئیاں کنیاں رکعتاں سارے بولو اور ذرا بولو کنیاں رکعتاں جنہیں دن رات 12 رکعتاں پڑھ لئیاں بن اللہ لہ بیتا فی الجنہ رب کائنات نے دا گھر جنت وچ بنا دیتا ہے تے جنت دا گھر کوئی یہ تے نہیں نا کہ سٹی ہاؤسنگ وچ بنا لیا یہ تے نہیں نا بحریہ ٹاؤن وچ بنا لیا اور جنت دے گھر یہ تے نہیں نا کہ دنیا دی کسے جناب بڑی اللہ سوسائٹی دے اندر بنا لے ہے میرے آقا نے فرمایا جنت دے محلہ دا حال ہوئے گا لبنتم من فضت لبنتم من ذہب وملاتها المسک الاظفر میرے آقا فرماندے نے ایک کٹ سونے دی ایک کٹ چاندی دی گارا کستوری دا لایا ہے گارا کستوری دا ایک اٹ سونے دی ایک اٹ چاندی دی تے جگہ کڈی مہنگی ہے اج واپٹا ٹاؤن آندے ہو جی جگہ بڑی مہنگی ہے سٹی ہاؤسنگ وچ بڑی جگہ مہنگی ہے جی اے جی پیپلز کالونی چ بڑی جگہ مہنگی ہو گئی ہے اللہ دی قسمیں اس جنت دی جگہ کنی مہنگی ہے میرے محبوب نے فرمایا موضع قدم فی الجنہ خیر من الدنیا وما فیہا ایک قدم دے برابر جنت دی جگہ دنیا تے جو کچھ دنیا دے اندر موجود ہے سارا کچھ ویچ وٹ کے لایا تے جنت دے اندر ایک قدم دے برابر جگہ بھی نہیں مل سکتی
विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, उथे रहमतां दे चलदे फवारे होणगे, ते वदो वद नेमतां लहरा बहरा होणियां, पानी शराब शहद दुध दियां नहरां होणियां, ते मौजा लैंदे उथे रब दे प्यारे होणगे, मौजा लेंदे उथे रब दे प्यारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, ते जन्नती खांदे उथे वन सवन्ने फल होणगे, सोने चांदी दियां इटां दे महल होणगे, कसूतूरी नाल लगे विच ओए गारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, और कैसा ओ समा पुरबहार होवेगा, कैसा ओ समा पुर बहार होवेगा, जदों सोने अल्लाह दा दीदार होवेगा। अल्लाह सानू सारियां नू क़यामत वाले दिन अपना दीदार नसीब फरमाए। और कैसा ओ समा पुर बहार होवेगा, जदों सोने अल्लाह दा दीदार होवेगा, ते जन्नती वेंदे उथे रब नू पे ओ सारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। मेरे आका फरमाते ने 12 रकता पढ़ लै, किनिया रकता? मन सल्ला इसना तई आशरता रकातन फी यौमिन व लैला बुनिया लहू बिहिन्ना बैतुन फिल जन्ना, जड़ा 12 रकता पढ़ लैंदा अल्लाह जन्नत दे अंदर ओदे वास्ते घर बना देंदे ने। इस हदीस नूं उम्मे हबीबा बयान कर दियां ने। अम्मा जी उम्मे हबीबा फरमांदियां ने, मा तरकतो हुन्ना मुन्ज़ो समेतो हुन्ना, मा तरकतो हुन्ना मुन्ज़ो समेतो हुन्ना मिर रसूलिल्लाह। ओए ताबईन दी जमात कन खोल के सुन लवो, जिस दिन तो हदीस मैं कायनात दे इमाम कोलो सुन लई है, उस दिन तो लैके सारी जिंदगी दे अंदर उम्मे हबीबा दी कोई दिन रात ऐसा नहीं आया जिस दिन रात दे अंदर उम्मे हबीबा ने 12 रकातां पूरियां ना पढ़ियां होण। ऐ अमली जिंदगी एनू आंदे ने। एवें दी अमली जिंदगी मतलूब है, एवें दी अमली जिंदगी मकसूद है। रब्बे कायनात रो अपने बंदे कोलो उस रब ने एवें नहीं फरमा छड़िया, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम तबारकल्लज़ी बियदिहिल मुल्कु व हुवा अला कुल्लि शैइन क़दीर अल्लज़ी खलक़ल मौता वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला व हुवल अज़ीज़ुल गफूर। फरमाया मौतो हयात दा निज़ाम ही इस वास्ते बनाया है। अल्लाह तुहानू वेखना चाहते ने, रब तुहानू चेक करना चाहते ने, अल्लाह रब्बुल इज्जत तुहानू आजमाना चाहते ने, वेखना चाहते ने। अय्युकुम अहसनु अमला, ओए केड़ा है जेड़ा नेक ते अच्छे अमाल करके आंदा है। अम्मा जी उम्मे हबीबा दी अमली जिंदगी वेख रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने, मा तरकतो हुन्ना मुन्ज़ो समेतो हुन्ना मिर रसूलिल्लाह। और जिस दिन तो हदीस कायनात दे इमाम कोलो सुनी है, कोई दिन ऐसा नहीं, कोई रात ऐसी नहीं है मेरियां 12 रकता पूरियां ना हो होण। इन्हां कोलो बयान करने वाले रावी दा नाम है अमर बिन औस है। अमर बिन औस आंदे ने, ऐ मेरे शागिर्दो, ऐ मेरे सामने जानवे तलम्मुस तय करने वाले हो, मैं हदीस आमना दलाल दी करवाली कोलो सुनी है, मां जी उम्मे हबीबा कोलो सुनी है।
اور گل سن لو، ما ترکتہن منذ سمیتہن من ام المومنین، جس دن تو یہ حدیث میں ام المومنین کو سن لئیے اس دن تو لے کے اج تک میری زندگی چوی کدی کوئی رکعت مس نہیں ہوئی ہے۔ انہاں کو بیان کرنے والے راوی دا نام ہے عمر بن اوس رحمہ اللہ تعالی، عمر بن ابسا، وہ آندے نے ما ترکتہن منذ سمیتہن، جس دن دی حدیث میں سن لئیے اس دن تو لے کے اج تک میری بھی کوئی رکعت فوت نہیں ہوئی ہے۔ انہاں دے شاگرد نے جنہ دا نام نعمان بن سالم ہے، نعمان بن سالم آندے نے ما ترکتہن منذ سمیتہن منذ سمیتہن من امرنا۔ او لوگو، اے میرے شاگردو، میرے سامنے زانوے تلمس طے کرنے والے ہو، میرے کولو کائنات دے امام دی اس حدیث نو سننے والے ہو، جس دن تو میں اپنے استاد محترم کولو اس حدیث نو سن لیا اس دن تو لے کے اج تک میری زندگی چ ایویں نہیں ہویا دن رات دے اندر میریاں 12 رکعتاں پوریاں نہ ہویاں ہون۔ ایویں عملی زندگی من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها وما ربك بظلام للعبید۔ تہاڈا رب ظلم نہیں کردا، جن نے جیڑا عمل کرنا ہے رب نے اودی اونوں جزا عطا کرنی ہے، تے جن نے برائیاں کیتیاں انہاں دا بھار بھی اونوں ہی سہنا پینا ہے۔ اس واسطے میرے عزیزو، میرے دوستو، میرے ساتھیو، عملی زندگی ایویں دی بنائیے جویں دی عملی زندگی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی زندگی۔ آخری گل سنو، میں گفتگو ختم کراں۔ تسی کہو گے تے صحابہ کرام دے تذکرے سن، کوئی عام بندیاں چوں وکھاؤ۔ عام بندے تے نہیں، خیر جڑے حدیث نال لگ جان رب انہاں نوں عام رہن دیندا۔ میں ایک دن مدنی مسجد کاموں کی درس دے رہا سا تے میں آکھیا سید عبدالغنی شاہ کبو ہاں رحمت اللہ علیہ، اچھی آواز نال کبو رحمت اللہ، سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ۔ میں آکھیا جڑا نبی دے فرمان نال لگ جے رب نیویاں رہن دیندا، رب لکیاں رہن دیندا۔ میرے آقا نے فرمایا سی نظر اللہ عمران سمع مقالتی فحافظہا ووعاہا وعدہا، اے اللہ جیڑا میری حدیث نہ لگ جائے انہوں تر و تازہ رکھیں، یا اللہ دا تذکرہ نہ مٹن دئی۔ میں پوچھیا، میں کیا دسو اس ویلے کاموں کی دا ایم پی اے کون سی، اس ویلے کاموں کی دا ایم این اے کون سی، اس ویلے انجمن تاجراں دا صدر کون سی، اس ویلے بڑے بڑے آڑتیاں چ جنہ دے نام سن کوئی آڑتی دسو، کوئی منڈیاں چ بہن والے بازاراں چ بہن والے تاجر دا نام دسے۔ لیکن میں وہ بندہ جڑا سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ انہاں دی وفات تو بھی بعد پیدا ہونے والا ہاں، لیکن مینوں پتہ ہے سید عبدالغنی شاہ کون سی رحمت اللہ علیہ۔ یہ کی وجہ ہے؟ جڑے نبی دی حدیث نہ لگ جان رب انہاں نوں مٹن دیندا، اللہ انہاں دے تذکرے مکن دیندا، اللہ انہاں دے تذکرے نہیں مکن دیندا۔ امام ابو داود سارے کبو رحمت اللہ علیہ، حضرت امام ابو داود رحمت اللہ علیہ، بات عملی زندگی دیئے۔ امام ابو داود رحمت اللہ علیہ ایک جگہ تے بیٹھے حدیث پہ لکھ دے نے، حدیث لکھ دیا نا، ایک بندہ کول آیا، آ کے بیٹھا، امام صاحب نے سلام لے کے کول بہ گیا، جویں تسی آندے ہو آ کے سلام رکھ کے آ کے پٹھوی صاحب مطالعہ کر رہے ہوندے نال بہ جاندے ہو نا کول آ کے، ایویں امام ابو داود رحمت اللہ علیہ دے کول آ کے بہ گیا تے تھوڑی دیر ہوئی تے امام صاحب نو چھینک آئی تے امام صاحب آندے نے الحمدللہ۔ چھینک آئے تے کی کہنا ہے؟ سارے بولو ذرا کی کہنا ہے؟ الحمدللہ۔ تے اس بندے نے اگے کی کیا؟ کئی بندے بالکل ہی نہیں بول دے، وہ انج سمجھتے ہیں شاید کہ بولیں گے تو گناہ ہو جاوے گا۔ اس بندے نے اگو کی کیا؟ یرحمک اللہ۔ ہن امام صاحب نے اگو کی کہنا سی؟ یہدیکم اللہ ویصلح بالکم۔ امام صاحب ایک کلمات کہنا بھول گئے، حدیث جو لکھ دے سن پہ پوری توجہ اس حدیث حال چلی گئی، یہ بھول گئے۔ حدیث لکھی، وہ بندہ جڑا نا سلام کہہ کے تے اٹھ کے ٹر گیا۔ امام ابو داود رحمت اللہ علیہ یاد آیا کہ مینوں چھینک آئی سی تے میں اس بندے نو جواب نہیں دے سکیا۔
میں اس بندے نو چاہیے تو ایسی نہ کہ میں تو جواب دینا، لیکن میں حدیث لکھ دیاں نبی دے فرمان دی خلاف ورزی ہو گئی ہے، بد عملی ہو گئی ہے، میں جواب نہیں دے سکیا۔ دریا دے کنارے تے بیٹھے سن، وہ بندہ جان والا کشتی تے بیٹھا تے جا رہا سی۔ حضرت امام ابو داؤد رحمۃ اللہ علیہ نے باقاعدہ کشتی کروائی، سپیشل سالم کشتی کروائی۔ کشتی کروا کے تے کشتی دے ملاح نو کہندے نے ایس کشتی نو تیزی نال چلا اور او کشتی جڑی جا رہی او دے نال مینوں ملا۔ ملاح نے کشتی تیز کر کے اس کشتی دے نال ملائی اور اس بندے نو جا کے مخاطب ہو کے فرمان لگے یہدیکم اللہ و یصلح بالکم۔ ایک ہی ہے، بولو سارے بولو، ایوے عملی زندگی۔ امام ابو داؤد نے کلمات کیا کہ واپس آمدے نے تے مورخین لکھ دینے، حضرت امام ابو داؤد رحمت اللہ علیہ بیان فرماندے نے آندے نے جدو میں آ رہا نا میری اونگ جی مینوں محسوس ہوئی کان چ آواز پیندی ہے یا ابا داؤد اشتریت الجنت بثلاثت دراہم۔ او امام ابو داؤد پیارے 3 درہماں دے بدلے اج اللہ دی جنت خرید کے جا رہے ہیں۔ 3 درہماں دے بدلے اللہ دی جنت خرید کے جا رہے ہیں۔ تے تھے ایک گل ہور سن لو، کسے دا مال لگدا ہے گڈیاں پتنگاں تے، کسے دا مال لگدا ہے کتے لڑام تے، کسے دا مال لگدا ہے ککڑ لڑام تے، کسے دا مال لگدا ہے جناب جنجا تے اڑام تے، کسے دا مال لگدا ہے تاش تے، کسے دا مال لگدا ہے گیماں تے، کسے دا مال لگدا ہے فٹ بال اور جناب کرکٹ دے میداناں چ شرطاں لا لا کے، کسے دا مال لگدا ہے درباراں تے، کسے دا مال لگدا ہے آستانے عالیاں تے، کسے دا مال لگدا ہے قبراں مزاراں تے۔ اللہ دی قسم خوش قسمت ہو جنہاں دا مال لگدا ہے اللہ دے گھراں تے لگدا ہے تے رب دے نیک بندیاں تے لگدا ہے۔ تے اج تانوں ایک سبق دے کے جا رہے ہاں، ایک فکر دے کے جا رہے ہاں، اے سوچنا ہے اج تساں کہ اج تک میں اپنی زندگی چ نبی دی حدیث واسطے کنا مال خرچ کیتا ہے۔ کدی میں کوئی حدیث دی کتاب خرید کے پٹھوی صاحب کو لایا ہواں آ کے کیا ہوئے پٹھوی صاحب تسی مطالعہ کرنے والے بندے ہو، جمعے پڑھاندے ہو، تقریرہ کردے ہو، ماشاءاللہ شہیر خطیب ہو، تے تانوں کیڑی کتاب دی لوڑ ہے میں تانوں کتاب خرید کے دینا چاہنا، گفٹ کرنا چاہنا۔ کدی کسی مدرسے گئے ہو وہ مرکز البدر چ جاؤ، جامعہ محمدیہ جاؤ، مکرم مسجد جاؤ، دیگر مدارس سے جا کے پوچھو لائبریری دے اندر کیڑی کتاب میں رکھاں جیڑی میرے واسطے صدقہ جاریہ بن جائے حدیث دی کتاب۔ کدی اج تک نبی دی حدیث دی کسی کتاب تے تیرا مال لگا ہے؟ کما کما کے سارا ایتھے ہی سٹ جانا ہی، کتھے کھڑنا ہی؟ کدی سوچیا ہی؟ کدی سوچ لے کے گیا ہوں میں کسی مدرسے دے اندر جا کے محتمم صاحب نو پوچھیں حضرت جی مینوں دسو کیڑا طالب علم غریب یتیم طالب علم جڑا کتاباں نہیں خرید سکتا، میں انہوں حدیث دیا کتاباں لے کے دیاں، درسی کتاباں خرید کے دیاں؟ کدی فکر آئی ہے؟ اگر تیرا مال لگدا ہے تے اللہ دا شکریہ ادا کر، اگر نہیں لگدا تے فکر کر کیونکہ سارا کچھ ایتھے ہی رہ جانا ہے، نال اوہی جانا ہی جڑا نبی دی حدیث تے لگ گیا، اللہ دے گھراں تے لگ گیا۔ اویک ماشاءاللہ 40 دن تکبیر اولا دے نال نماز پڑھن والے جنہ لوگاں نے اللہ دے فضل و کرم دے نال انہاں لوگاں تے اپنا مال لا لینا ہے، انہاں پروگراماں تے لا لینا ہے، کتاب و سنت دی نشر و اشاعت واسطے، کتاب و سنت دی ترویج واسطے۔ انشاءاللہ انہاں دا مال گھٹدا، اللہ انہاں دا مال گھٹن دیندا نہیں، گھٹن دیندا۔ اس واسطے میرے دوستو میرے ساتھیو اللہ کو دعا فرماؤ اللہ ساری زندگی عملی زندگی بنان دی توفیق عطا فرمائے، اور میں جو کچھ بیان کیتا ہے اللہ کریم اے دے تے سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ جڑیاں حدیثاں میں بیان کیتیاں نے یاد رہن دیاں انشاءاللہ، کیوں جی سارے یاد رکھو گے؟ اللہ تعالیٰ توڑا سارے دا بینہ قبول فرمائے۔ اور میرے بڑے پیارے بھائی مولانا کرم زاہد بٹھوی صاحب انہاں دی اس کوشش نو اس کاوش نو اللہ شرف قبولیت دے نال نواز کے اللہ انہاں واسطے توڑے سارے دوستاں واسطے مسجد دے جننے نمازی نے سارے واسطے اللہ اس پروگرام نو صدقہ جاریہ بنا دے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔